واجب ہے. نتیجے لے آیا میں اپنی گفتگو. مشکل گلاں کر کے میں بات نوں باجی نتیجے لے آیا. بولا کیڑی گل ہے؟ علی مستحب ہے یا علی واجب ہے؟ مستحب پھر بھی آ گیا, چوتھی پنجویں بار بھی آ گیا. مستحب چھوڑیا کچھ ہی نہیں ہوتا, واجب چھوڑیا کچھ نہیں رہتا. جاگنا میرے بیٹے, ذرا چہرے تے رونق لے آون دی کوشش کرنا. جڑے بالکل دو چار اگے بیٹھے پھر آکھو جی مستحب چھوڑیا ہوندا کچھ نہیں, واجب چھوڑیا رہندا کوئی. علی دی ولایت دسن دا اللہ حکم کتھے دیتا؟ غدیر خم تے جڑا نبی تے حکم آئے, حکم کیسا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم, یا ایوہ الرسول بلک بلک کسی گئے امر, تبلیغ کر, حکم نسیر. ما انزلا نویں گل نہیں, انزلا ماضی بسیر. گل تے اتھے پہلے آ گئی. الیک من ربک, تجھ پر تیرے رب کی طرف سے اگوں نال دھمکی. پوری توجہ رکھنا, دھمکی کے وائل لم تفعل تو صرف تبلیغ نہیں, اگر آج یہ کام نہ کیتا فما بلغت رسالتا. پھر رسالت کا کی کیتا؟ یعنی اللہ کے آج اگر علی دس کے علی دا ہاتھ اچا نہیں کریں دا تو پھر میری رسالت کا کوئی کام کیتا نہیں, تھی آئے تھے مکی نہیں. آج تائیں علی ولی اللہ کی تبلیغ مکی نہیں, آج تائیں شیعہ عالم تو لے کے حقیر تک پڑھن والا رکا نہیں. کیوں؟ اللہ کے اللہ یاسکم کا من الناس, شر دا خطرہ ہوئے تو بچے سم ہے. پوری توجہ رکھنا, توحید مصطفیٰ دسی دنانے ہزاراں سینکڑے جھوٹے خدا جھٹلائے اپنا حکم منوایا. اللہ توحید ویلے نہیں آخیا جو شر دا رول ہے, اندیشہ لڑائی پہ ویسی. پوری توجہ رکھنا, ہاتھ کھولنا بیٹا, ایڈی گرمی ہے ہاتھ بن کے نہیں پویندا. میں ہاتھ علم دی شبی بن دے ویکھنا چاہنا. نبی رسالت دسی, اللہ کوئی نہیں آکھیا لڑائی پوسی تے شار دی وجہ تو میں اللہ ضامنا. باقی سارے اعمال لے اللہ کوئی نہیں آکھیا جو رولا پوسی تے میں ضامنا. تے جے دیڑے علی دسنائی اس دیڑے اللہ کے شار دا یہ دا مطلب ہے, جاگنا یہ دا مطلب ہے. علی پڑھن والا خطیب بھاویں محمد مصطفیٰ بھی ہوئے شار دا خطرہ رنگ ہے. میں ویکنا ہے دعاون ونجن والے نہیں ویکنا, تو سامنے ویکنا ہے. بڑی زندگی دراز ہوگی تھوڑی. علی کوئی چپڑے قرآن دی روح نال شر دا خطرہ ہوندا ہے. کیوں جڑے اجا تک نہ بولے دو چار پانچ دا بندے اڈے وڈے مجمع چوں نہ نبی باوا جی ناز لب یہ کیوں؟ آو جی آو جی آو جی آو جی صلوات جی آواز نال پڑھو. حضرت امام حسین کے بہت بڑے مدافع قصائد کی دنیا کا تعارف میں کی طرح نام ہی ماشاءاللہ اپنا تعارف دنیا چ صرف ملک کے سے ماشاءاللہ ذاکری دو فضل چمک دو جناب قاضی وسیم صفدر صاحب. اللہ چاچے قاضی صفدر صاحب کے درجات بلند, ایک نیت والی نوکری کی پینشن. جنا حسین دی نوکری نیت نال کی تھی پینشن. اور اللہ دی کائنات دی ہر حکومت, ہر حکومت تنخواہ چوکھی ہے پینشن تھوڑی ہے. ایڈا کریم حسین جن دی حکومت پینشن تنخواہ تو ہی چوکھی ہے. ثبوت ویکھنے ہوئے تے تہاڈے سامنے موجود. بھائی علی باویں محمد پڑھنا ہوئے شر دا خطرہ رنگ ہے. وہ دی وجہ علی دسی ہے. اللہ قرآن چا کہنا شر بنتا ہے تو میں اللہ تعالی بچا سا, یہ مطلب ہے علی دسنائی محمد تا بھی شر کا خطرہ ہی. وجہ علی دسی, علی آدن کلر علی زمین چ بھی نہیں سٹنا کدی پھل نہ دے سی. علی فرمین دن کمینے دے سامنے میرا فضائل نہیں پڑھنا کدی برداشت نہ کرے سی. اچا بولنا ایک باری ہاتھ آ کے ہے دری Hey!
شان بلند کر آو جی دنیا ساڈے وطن دی پہچان مولا حسدین دے حسد تو محفوظ رکھے سید ذریعت عمران بابا جی تشریف لو پہ لکھس کچھ دنوں تو تھوڑی جی طبیعت برداشت نہ کرے سی بابا جی نہ دے تو میں کھائی نتیجہ دے بابا جی دے آمن دے تھوڑی جی میری عزت ودھ گئی میں ہوں ایک مثال دینا ملک تے وطن تے دیون لگا اج جامی مجلس مکے پتر تے کسے نہ اڈے تو ہوٹل تو شاپر وچ دودھ گھر لے ملے تو شاپر والا دودھ گھر کسے عورت نے کہا جی برتن چ سنبھال لو میں دودھ لے واسے نہیں تھائی ایک واری کھلو میں جڑے بانڈے اس تو سوکھی پنجابی ہور ہوندی کوئی نہیں جڑے بانڈے چ دودھ رکھنے میں ہم تھوڑا جہا دھو لواں پتا بانڈا گندا ہوئے تو دودھ پھٹ وے گندے بانڈے چ دودھ پھٹ وے پلید بانڈے چلی کتنے آ جتنی وا گندے بانڈے چ دھد فٹ آدنی اللہ کا نور ہے جی بانڈا گندا ہوا تو فٹ وسی چھوٹی جی ہلکی جی ایک چھنڈا گندگی کی ڈھیر سارا دھد خراب کریں جتا ظرف پلید ہوے اتنے علی آندا نہیں بندے آ دیں علی مستحب ولایت ہوے تاں ہی ٹھیک ہے نہ ہوے تاں ہی ٹھیک ہے یعنی جنوں چھوڑیا گلارا ہو ویندا ہوے اس نوں آکھ دین میں ہن میں دیونے نتیجہ تے ایتھوں لے کے جڑے کانڈ پیچھے نوں تے نظر نہیں آندے جڑے میں نظر آندے میں ہاتھ علم دی شبی متھے پڑھ کے میں چیک کرنا میری ادھے گھنٹے دی گفتگو کہندے ذہن وچ گھر کیتا تے کہندے انے بابا جی گرمی وچ اتھوں لگی گئی مستحب کام جنوں چھوڑیا گلارا ہوے واجب کام جنوں چھوڑن دی اجازت نہ ہوے اگر غدیر تے سوا لاکھ حاجیاں چ اللہ مصطفیٰ نو روک کے آکھے حالات ویکھ لے جے لڑائی دا خطرہ ہوے دل بنی علی دسی وانج دل بنی علی چھوڑی وانج پھر مستحب کہ اللہ آکھے علی نہیں دسیا میرا کچھ نہیں کیتا پھر علی اتھے بھی واجے بھائی علی اتھے بھی واجے شاباش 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 سنن دی کیا اور بابا جی نتیجے والے فکر مولا دے مدا خان ضرور پکا چلا دے پیچھا چلتے پہ ڈوبی ہے گرمی بھی ہے توجہ رکھنا جی ایک نتیجے والی سطر میں تے دلوں سے بابا جی لکھنا چاہتا یہ مطلب ہے اج اگر نبی غدیر تے من کن تو مولا والا اعلان نہیں کریں دے رسالت نہیں بچتی رسالت کے مستحب دے بولو رسالت خود واجب ہے آج رسالت ولایت کا اعلان نہیں کریں دی تو رسالت نہیں بچتی دا مطلب علی او واجب ہے جڑا ہر واجب تے بھی واجب ہے